بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: هل جزاء الإحسان إلا الإحسان؟ وقال النبي صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة۔ وقال الله تعالى في مقام آخر: وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ صدق اللہ مولانا العظیم۔ واجب الاحترام سامعین حضرات، تمام تعریفہ اس اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے جس مالک کائنات دے فضل دے نال اسی اللہ دے گھر دے اندر جمع ہے، اور درود و سلام امام الحرمین سید الثقلین شافی روز و جزا والی بتہا جگاں دے پیر رب دے پیارے حبیب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے پاک اتے انگنت لا تعداد بے شمار درود و سلام، اور اللہ پاک اپنی خاص رحمتہ نازل فرمائے صحابہ، صحابیات، اولیاء اللہ رب رحمان اپنے تمام ولیاں دیاں قبراں اتے بے شمار رحمتاں دا نزول فرمائے، سب کو ہوا آمین۔ صاحب و ساتھیو، آج پروگرام جس دا عنوان درس قرآن و حدیث،
درس دا معنی ہوندا ہے سبق. کیوں جی درس دا معنی کی ہوندا ہے؟ سبق. قرآن اللہ دا کلام کہ اللہ دے قرآن وچ اور حدیث وچ سانو سبق کی ملدا ہے. درس قرآن و حدیث دا مطلب یہ ہے اسی احباب اپنا ٹائم کڈ کے وقت کڈ کے اللہ دے گھر وچ آئے ہاں کہ سانو ساڈی زندگی دی اصلاح واسطے کچھ ملے. کیوں جی ساڈی صلاح ہو جائے, سانو دنیا ساڈی کیویں اچھی ہوئے گی, قبر کیویں بہتر ہوئے گی, حشر دا دن کیویں دا اچھا ہوئے گا. اسی یہ ہوئی طلب لے کے مسجد چ بیٹھے ہیں نا. کیوں جی کوئی اور طلب تے نہیں نا, یہی طلب ہے نا کہ دنیا بھی بہتر ہو جائے, قبر دا حشر دا میدان بہتر ہو جائے, تا اسی وقت کڈ کے اللہ دے گھر چ بیٹھے ہیں. انشاءاللہ چند میں گزارشات پیش کر رہی ہیں. میری دلی دعا ہے کہ اج دا یہ پروگرام جناب حاجی محمود صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے دیگر رفقا نے مل کے پروگرام بنایا. اللہ پاک اس مسجد نو ادارے نو تا حیات تا قیامت اللہ پاک آباد فرمائے, اور اللہ پاک حاج صاحب دیاں محنتاں کاوشاں اللہ قبول فرمائے اپنے دربار دے اندر. میرے بھائی اور میرے برادر, بڑی انتصار نال میں بات کرنی ہے کہ میری اصلاح ہو جائے, تہاڈی اصلاح ہو جائے. میرے برادر پچھلا مہینہ گزریا ربیع الاول والا, ربیع الاول والا جس کے اندر مسلمان خوش, مومن خوش, اپنے خوش بیگانے خوش, دیواراں سجیاں, پمفلٹ چھپے کہ آقا دی آمد, آقا دی آمد. میرے بھائی کیا مسلمانہ نے آقا دے آن دی لاج رکھی؟ اسی آقا دے آن دی لاج رکھی ہے کہ نہیں رکھی؟ آئیے ذرا رب دا قرآن سنیے جو اللہ نے اپنے نبی نو مقام دے کے, شان دے کے اس کائنات دی اندر بھیجیا. آئیے ذرا رب دا قرآن سنیے کہ میرے نبی دے آن دا مقصد کی سی اس کائنات دی اندر. جدو میرے نبی آئے نا, اللہ پاک نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے نبی دے آن تو پہلا دنیا وچ اندھیرے ہی اندھیرے سن. اللہ پاک ارشاد فرما رہے ہیں میرے سونے نبی جی میں تینوں اس کائنات دی اندر بھیجیا ہے, انہاں وقت دی اندر بھیجیا جدو ہر طرف اندھیرے ہی اندھیرے, اندھیرے ہی اندھیرے نے ہر طرف. کسے نو پتہ نہیں ہے باپ دی عزت کی گندی ہے, ماں دی شان کی ہے, ماں دا مقام کی ہے. او کسے نو اپنی بہن دی عزت دا خیال نہیں سی, او بیٹی دا کی مقام ہے, بیٹی دا کی شان ہے, کسے نو کوئی پتہ نہیں سی. میرے نبی آئے دسیا ول دسیا پیو دا اکرام کیویں کرنا ہے, ماں دی عزت کیویں کرنی ہے, بیٹی دا اکرام کیویں کرنا ہے, بیٹے نو حیا کیویں دی سمجھانی ہے, بیٹے نو درس کیویں دا دینا, اولاد دیاں تربیتاں کیویں دیاں کرنیاں نے. آؤ ذرا رب دا قرآن سننا. اللہ پاک فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اپنے نبی نو اس دور دی اندر بھیجیا جس دور دی اندر اندھیرے ہی اندھیرے سن, اندھیرے ہی اندھیرے, لڑائیاں جھگڑے فتنے فساد. میرے نبی آئے فساد ختم ہوئے, لڑائیاں ختم ہوئیاں. میرے نبی آئے اس کائنات دی اندر سبق ہی ملنا ہے. اج دا سانو درس قرآن تے حدیث دا سانو سبق ہی ملنا ہے کہ نبی پاک دے آن دی اساں لاج رکھی ہے کہ نہیں رکھی. میں حدیث پاک اس وقت تلاوت کی تھی اور قرآن دا مقام پڑھے ہے. حل جزاء الاحسان الا الاحسان. کہہ دیو
جڑا ایک واری سبحان اللہ کہندا ہے اللہ دے نام دا جنت وچ درخت لگاندا سن چکے ہو میرے برادر مگر میں دسنا چاہنا وا میرے نبی آئے اللہ دے قرآن نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان میرے نبی نے دنیا اندر آ کے دسے انسانیت دے حقوق نو دسے جڑا انسان کتے اسے احسان کر دیندا نیکی کر دے نیکی دا بدلہ اللہ پاک نے نیکی دے وچ ہی رکھے اگر کسے اتے احسان کرے گا تینوں بہترین ہوندا نتیجہ ملے گا میرے پاک نبی آئے دسیا احسان کیویں کرنا نیکی کیویں کرنی ہے اللہ دے نبی نے اپنی اولاد دیاں تربیتاں کیتیاں سیدہ فاطمہ الزہرا سب کہہ دو رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دیوں بیٹی ہے جس بیٹی دے بارے میرے نبی نے فرمایا الفاطمہ تو بذات منی نی فاطمہ تو میرے دل دا ٹکڑا ہے میرے دل دی بوٹی ہے ایک دن سیدنا حسن بیمار ہو جاندے نے سیدہ فاطمہ نے اپنے بیٹے حسن دیاں بڑیاں تیماداریاں بڑیاں خدمتاں کیتیاں مگر بیماری شفاواں اندر تبدیل نہیں ہو رہی سیدہ فاطمہ ایک دن نماز پڑھ کے مصلی تے بیٹھیاں اپنے ہتھاں نوں آسمان ول اٹھایا آندیاں نے اللہ سونیا میرے پتر نوں شفاواں دے دے میرے بچے نوں شفاواں دے دے جنت دے نوجواناں دے سردار نوں شفاواں دے دے سیدہ دعا کر رہی ہیں عرشاں وال ہاتھ اٹھائے میں نالام دیاں نے اللہ تو میرے پتر نو شفاواں دے دے میں 3 روزے رکھاں گی اللہ اکبر میں جو پیغام دینا ہے نا اس طرف ذرا توجہ کرنا نبی پاک نے فرمایا اس نے سلوک آقا دے آن دا مقصد سیدہ فرمان لگیاں میں 3 روزے رکھاں گی کنے اللہ میرے پتر نو شفا دے گا میں 3 روزے رکھاں گی اللہ دیاں مرضیاں اللہ نے سیدنا حسن نو شفا عطا فرمائی ہے سیدنا حسن جڑے بیمار سن اللہ پاک نے شفا دے چھڑی سیدہ فاطمہ نے صبح دا وقت ہوندا سحری دا وقت ہوندا اٹھ دیاں نے سحری دا اہتمام کر دیاں نے قریب تو حضرت علی شیر خدا بھی اٹھے رضی اللہ تعالی فرمان لگے فاطمہ کی کرن لگی سیدہ فرمان لگی علی پاک جی میں نظر منی سی امید کیتی سی اللہ میرے بیٹے حسن نو شفا ملے گی نا میں 3 روزے رکھاں گی اس نیت اندر میں 3 روزے رکھن لگی ہاں اور آج میرا پہلا روزہ ہے حضرت علی پاک فرماندے میں فاطمہ روزہ رکھن لگی ہیں حضرت فاطمہ فرماندیاں نے علی پاک جی روزہ رکھنا نفلی اجازت تہاڈی چاہیے بیوی نے نفلی عبادت خاوند کولو پوچھ کے کرنی ہے یاد رکھو نفلی روزہ رکھنا بیوی نے تے اس عورت نے خاوند دی اجازت لینی ہے پہلا میں روزہ رکھ لواں نفلی اگر خاوند اجازت دے وے تے روزہ رکھنا اجازت نہ دے وے تے روزہ نہیں رکھ سکتی عورت نفلی روزہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نے سحری تیار کی تھی حضرت علی پاک نے سحری کھان واسطے بیٹھے میں چھوٹے چھوٹے معصوم شہزادے حسنین کریمین بھی اٹھ گئے میرے پاک نبی دے نواسے نبی پاک دے نواسے اور پاک نواسے بھی اٹھے سیدہ فاطمہ دے کول بہ گئے سحری کر رہے ہیں سحری دے انتظام اندر کیے پانی دا برتن پہ تے چند روٹیاں پئیاں اللہ اکبر ساری کائنات جنہاں نو اج یاد کر دیے جنہاں دے نام گونج رہے نے انہاں دے حال کی نے سحری دا انتظام ہو رہا تے چند روٹی دے نوالے نے اور پانی دا برتن پہ ہے اللہ اکبر
دنیا دیاں دولتاں دنیا دیاں آسائشاں دنیا نال پیار اونا نہیں کیتا اساں تے دنیا نال پیار پایا نا دنیا نال محبت پائی دنیا دے مکان نال بڑی محبت ہے سانو حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے فرماندے نے انہاں دا بڑا ایک عظیم قول ہے کہنے لگے کہ دنیا دا مکان بنا رہے ہیں تو مر جانا ہے قبر دی اندر مکان دی پوچھ تینوں ہونی ہے عیش پچھلیاں کرنی ہے قبر دی اندر پوچھ تینوں ہوئے گی کیویں بنایا کتھوں بنایا پوچھ تینوں ہوئے گی عیش پچھلے کرنگے میرے برادر حضرت علی پاک نے روزہ رکھے سحری کی تھی سارا دن روزے دی حالت دی اندر محنت مزدوری کر دے میں محنت مزدوری کی تھی تے شام نو مزدوری دی شکل دی اندر اتنے پیسے ملنے کہ چند جوں دے ٹکڑے خریدے اور جوں خریدی اپنے کر دی اندر لے کر آئے میں سیدہ فاطمہ دے ہاتھی اتے رکھے میں نی فاطمہ افطاری دی اندر انتظامات کر لئی سیدہ فاطمہ افطاری دی اندر لگیاں نے اس جون تیار کیتا روٹیاں پکائیاں روٹیاں پکا کے تیار کر کے افطاری دا وقت ہے اور مسلمانوں حل جزاء الاحسان الا الاحسان وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آج اسی مسلمان بڑے خوش آقا آئے آقا دے آن دے مقصد تو دور جیڑا میرے نبی دے آن دا مقصد اس تو سی دور سیدہ فاطمہ الزہرا نے افطاری دا اہتمام کیتا افطاری تیار اور تو انہوں پتہ ہے مسلمانوں جدو افطاری دا وقت ہوندا ہے نا افطاری دے وقت انسان دا دھیان ہوندا ہے کہ کس وقت میرے کنا دے اندر اذان دی آواز آئے میں جلدی دے نال افطاری کر لواں کیوں جی اسی طرح ہی ہے نا افطاری دا وقت قریب سیدہ فاطمہ اے جناب ایک نظر افطاری دے سامان ول ویندیاں ایک نظر اپنے معصوم بچیاں ول ویندیاں ایک نظر حضرت علی پاک ول مار دیاں اللہ سونیا تیرا شکر تیرا کرم پہلی افطاری ادھر حضرت بلال دی آواز دا انتظار ہو رہا ہے دروازے اتے دستک ہوندی ہے نبی دے کر والے ہو میں کئیاں دناں دا بھکھا تے یتیم اللہ اکبر یتیم گھر والے ہو کچھ کھان واسطے دے دیو دروازہ کھٹکھٹایا حضرت علی پاک سیدہ فاطمہ ول ویکھن سیدہ فاطمہ اپنے معصوم بچیاں ول ویکھن افطاری دا وقت ہے اسی سارا دن بھوکے ہیں کھانا تے ہوئی ہے جڑا سامنے پہ ہے ادھروں سائل بھی آ گیا سائل نے بھی سوال کر دیتا ہے یتیم نے بھی سوال کر دیتا ہے ایک دوسرے وال نظران حضرت حسن نے جلدی نال روٹیاں دا برتن اٹھایا دروازے وال جا رہے جا کے اس یتیم دے ہاتھے وہ سارا سامان رکھ دیں اللہ اکبر افطاری دا سامان اس یتیم دے حوالے کیتا حضرت علی سیدہ فاطمہ حسنین کریمین نے پانی دے نال افطاری کی تھی اللہ اکبر اگلا دن ہویا رات پہ گئی صبح دا وقت کیونکہ روزے کنے رکھنے سن 3 روزے رکھنے سن حالی ایک گزرے دوسرا دن آیا سحری کی تھی پانی دے نال حسب معمول شام پئی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جو مزدوری کر کے سامان لے آئے سیدہ فاطمہ نے پھر تیاری کی تھی افطاری دا سامان تیار کر کے سامنے رکھے این ٹائم پھر دروازے تے دستک ہوئی آواز آئی میں بیوہ خاتون بیوہ سائلہ میرے گھر دی اندر کچھ کھان واسطے نہیں میرے بچیاں لی نبی دے کر والے کچھ دے دیو اللہ اکبر افطاری دا وقت پھر وہی حال ہے حضرت فاطمہ الزہرا نے اشارہ کیتا حضرت حسین وال حضرت حسین نے برتن اٹھایا روٹیاں والا جا کے اس سائل دے بیوہ خاتون دے ہاتھ رکھیا واپس آ گئے افطاری پھر پانی نل کر لئی
اللہ اکبر 2 دن گزرے 2 روزے گزرے سحری بھی پانی نال افطاری بھی پانی دے نال اللہ اکبر تیسرا روزہ آیا پھر اسی طرح ہی سحری بھی پانی نال افطاری بھی پانی دے نال ہن 3 دناں دا بھکھا انسان دی حالت کی ہوئے گی اللہ اکبر اسی تے نعرے مار مار کے تھک دے نہیں نا نبی دی آمد آقا دے غلام آقا دی غلامی وچ موت بھی قبول ہے کیڑا ایسا غلام ہے مینوں دسو جن نے آپ بھکھیا رہ کے یتیم بچے نو کھانا دیتا ہوئے گا آقا دے آن دا مقصد اسی بھلا بیٹھے ہیں جو ساڈے نبی نے سانو مقصد دیتا سی اس ممبر و محراب دی طرف وہ پیغام دیتا سی سیدہ فاطمہ حضرت مولا علی نے پیغام دیتا ہے حسن سلوک کریا کرو یتیماں نو کھانا کھلایا کرو حضرت علی پاک نے سحری افطاری پانی نال کیتی نا 3 دن گزرے حضرت علی پاک مسجد نبوی وچ جا رہے نے نماز پڑھن واسطے ادھروں میرے نبی پاک نا حضرت علی نو آندا ویکھیا سینے نال لگا کے میرے پاک نبی نے فرمایا علی سونیا 3 دناں دے اندر کیڑا عمل کیتا ہی عرشاں تو جبریل رب دا قرآن لے آیا اللہ اکبر علی کیڑا عمل کیتا ہی یار مینوں بھی دس سیدہ فاطمہ نے کیڑا عمل کیتا ہے مینوں بھی تے دس نا حضرت علی پاک فرماندے نے آقا جی کی رب دا قرآن آیا ہے او عرشاں تو آوازاں ہوندیاں نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینِ او جڑے کھانا کھلاندے نے یتیماں نو مسکیناں نو اور جناب حسن سلوک کردے نے میرے برادر عرشاں تو رب دا قرآن آیا کنہ واسطے جنہ نے حسن سلوک کیتا حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہے آخری حدیث سنا کے میں اپنی بات کو مکمل کرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخری وقت تسا بڑا مشہور واقعہ سنیا بھی ہے لیکن میں اپنے موضوع نال جڑی جڑی بات کرنا چاہنا وا میرے نبی پاک اس کائنات کے اندر آئے نا آقا نے فرمایا باپ دی عزت ماں دا احترام بھرا دا احترام بیٹی دی حرمت سارا کچھ سبق دسیا میرے پاک نبی ہن دنیا چھوڑن والے نے دن قریب نے اللہ اکبر میرے پاک نبی مسجد نبوی دی اندر ٹیک لگا کر بیٹھے میں آقا فرمایا میرے صحابہ میں اتنا وقت تواڈے اندر گزارے ہے اور منوں دسو تے صحیح نا میری زندگی دی اندر اگر میرے ہتھاں تو میری زبان تو کسے نو تکلیف پہنچی ہے تے منوں اللہ واسطے معاف کرے آجے اللہ او نبی نے جنہ دا امتی بنلی نبی بھی دعا کر رہے ہیں لیکن اللہ دے نبی کی کہہ رہے ہیں اللہ اس انسانہ نو سامنے اپنے صحابہ نو سامنے بٹھا کے صحابہ میرے کو اگر کوئی غلطی ہو گئی ہے نا ظلم زیادتی ہو گئی ہے تو مینوں اللہ واسطے معاف کرے آج اگر معاف نہیں کرنا تے آؤ میرے کو بدلہ لے لو آج میں حاضر جے قیامت نو میں بدلہ نہیں جے دے سکاں گا اللہ اکبر نبی دے آن دا مقصد اور نبی دے جان دا مقصد بھی سن لیجئے میرے پاک نبی اس کائنات نو چھوڑ رہے نے آخری لمحات نے ایک صحابی کھڑا ہویا ہم دے اللہ دے نبی جی میں تواڈے کولوں بدلہ لینا ہے میں بدلہ لینا تسا میرے اتے ظلم تے زیادتی کیتی سی صحابی کی بدلہ لینا ہی آجا جڑا بھی بدلہ لینا میں حاضر آقا جی تسا میرے جسم اتے چھڑی ماری سی اللہ اکبر آقا تسا میرے اتے ظلم کیتا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن نا اللہ دے دربار دے اندر ظالم تے مظلوم دوویں آن گے دونوں آن گے اور جب تک مظلوم نو ظالم دا جواب نہیں دیتا جائے گا حساب تے بدلہ نہیں دیتا جائے گا انی دیر تک چھٹکارا نہیں ہوئے گا مثال دے طور اتے اسی دنیا میں ایویں گال کٹ دینے ہیں کسے نو نبی پاک نے فرمایا قیامت والے دن وہ بھی آ جائے گا جنہوں نجائز گال کڈی ہوئے گی
اسی تے معمولی جی بات سمجھیے نا، کسی نو نجائز گال کڈ چھڈی تو انج دا، تو فلانا، تو ٹمکانا. نبی پاک دے آن دا مقصد اسی بھلا بیٹھے ہیں. خالی غلامی رسول میں بس موت ہی قبول ہے. بس جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. میرے برادر کہ اسی اپنی زندگی طور طریقت نبی دے طریقے اتے گزار رہے ہیں، نبی دے حکم اتے گزار رہے ہیں. آقا دے حکم اتے زندگی بسر کرو گے، دنیا آخرت اللہ بہتر کر دیں گے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ اتنا روندے جدو قبر دا تذکرہ ہوندا، اتنا روندے قبر دا تذکرہ ہوندا. حضرت عثمان اتنا روندے او صحابی نے کہ جنہاں نو میرے نبی نے 17 مرتبہ آکھیا عثمان فی الجنہ، عثمان تو جنت جائے گا. اور جنہوں میرا نبی ایک واری کہہ دے تو جنتی ہیں، ان دے جنت جان چ شک کوئی نہیں. جس صحابی نو 17 مرتبہ میرا نبی کہہ دے تو جنتی ہیں، ان دے وچ شک ہے کوئی؟ حضرت عثمان رو رہے نے، قبر دا تذکرہ آیا. صحابی کہنے لگا عثمان کیوں پیا رونا ہے یار، کی وجہ؟ حضرت عثمان فرمان لگے، صحابی آمد ہے عثمان قیامت دا ذکر ہوندا ہے انہا نہیں روندا، قبر دا تذکرہ ہوندا ہے بڑا تو رونا ہے، کی گل ہے؟ حضرت عثمان فرماندے نے ہاں جدو قبر دا تذکرہ ہوندا ہے میں اس واسطے رونا وا، قیامت والا دن ہوئے گا اور بھی لوگ ہون گے، جہنم دی اندر بھی اور لوگ ہون گے. قبر ایسی گڑی ایسا مقام ہے جتھے کلے ہی ہون، اتنے کسی نے نال نہیں ہونا، اس واسطے میں رونا وا. قبر دی اسی تیاری کریے، حشر دی تیاری کریے، یہ آقا دے آن دا مقصد سی. اللہ اکبر کبیرہ. میرے برادر آقا علیہ السلام نے فرمایا بدلہ لینا ہے بدلہ لے لو. صحابی کہنے لگا اللہ دے نبی میں بدلہ لینا ہے، تسا میرے جسم اتے چھڑی ماری. آقا فرمایا آجا بدلہ لے لے. میرے پاک نبی نے اپنے جسم تو مسمل والی چادر نو اتاریا. اللہ دے نبی نے فرمایا صحابہ ان دے ہاتھ دے اندر چھڑی پکڑا دیو. حضرت عمر غصے میں چاہے آ کے غصے اندر تلوار کڈی. آقا فرمان لگے عمر کیوں غصے وچ آ گئے ہیں؟ حضرت عمر فرماندے نے آقا میرے جسم وچوں جان تے جا سکدی ہے، میری آنکھاں سامنے تانوں کوئی مارے برداشت نہیں ہے. آقا میں اس ظالم دی گردن اتار دیاں گا. میرے نبی نے جڑا جواب دیتا ہے میں تینوں وہی پیغام دینا آیا وا. میرے پاک نبی فرمایا اے میرے پیارے عمر قیامت والے دن اگر میں ایندہ بدلہ دنیا وچ نہیں دے رہا، قیامت نو میرے حصے دا بدلہ تو دے لویں گا. قیامت نو میرے حصے دا تو بدلہ. حضرت عمر کہنے لگے نہیں آقا قیامت نو تے حساب آپو اپنا ہی ہونا ہے. آقا فرمایا پھر اج مینوں میرا بدلہ دین دے، پھر مینوں روک نہ اینوں روک، بدلہ لین دے. صحابی قریب آیا، میرے نبی دے کول آیا، سٹک سوٹی نو سٹیا، میرے نبی دے آ کے جسم نو چمنا شروع کر دیتا. صحابی سارے صحابہ منظر دیکھ رہے نے، میرے پاک نبی دے جسم نو چمی جا رہے ہیں. آقا فرمایا اوئے ایک ہی پیا کرنا ہے. صحابی کہنے لگا اللہ دے نبی جی میں تے بہانہ بنایا، جڑا جسم جیڑی چیز تو اڈے جسم نو لگ جائے انہوں جہنم دی اگ نہیں ساڑ سکدی. آقا میں تے بہانہ بنایا. میرے نبی فرمان لگے صحابی تو تے بہانہ بنایا نا، مگر میری بات سن لے، اگر میں واقعی تیرے اتے ظلم کیتا ہے آج میرے کولو بدلہ لے لے، قیامت نو میں بدلہ نہیں دے سکاں گا. یہ میرے نبی دے جان دا مقصد. آن دا مقصد کی سی لوگو؟ اس کائنات وچ زندگی گزارنی، کسی نو دکھ نہیں دینا، تکلیف نہیں دینی، پریشانی نہیں دینی. حل جزاء الاحسان الا الاحسان. نیکی کرنی ہے، نیکی دا بدلہ اللہ پاک نے بہترین رکھے ہے. قیامت والے دن اگر چاہندے ہو کہ نبی پاک دا ساتھ مل جائے پھر میرے نبی دیاں سونیاں سنتاں اتے عمل کریا کرو. یہ زندگی اللہ پاک نے عطا فرمائی ہے نا، یہ موقع تواڈے کول قبر حشر دیاں تیاریاں کرن دا. اس واسطے نبی پاک دے فقط
زبان تو نعرے لا کے یہ کر کے وہ کر کے گزارا نہیں جے ہوئے گا۔ حضرت فاطمہ نے عقیدتاً نہیں بلکہ عمل کر کے دکھایا۔ حضرت علی پاک نے بھکھیاں رہ کے 3 دن سبق دیتا ہے کہ اپنے گھر دا بھی کھانا اگر کسے فقیر نو، کسے محتاج نو اور کسے بھکھے نو کھلا دے گا، قیامت والے دن اللہ پاک اس دا تینوں اجر عطا فرمان گے۔ حدیث پاک ہے جس کھانے دے اندر یتیم کھانا کھائے۔ اج ساڈیاں خوشیاں ہوندیاں نے، اسی چودھری بلاؤنے ہیں، کیوں جی؟ اسی تھانے دار بلانے ہیں، ساڈی واہ واہ ہو جائے۔ ساڈے کھانیاں دے اندر یتیم تے مسکین کیوں نہیں ہوندے؟ اور غریب کو لوگ کیوں نہیں ہوندے؟ میرے نبی نے فرمایا جس کھانے دے اندر غریب ہوئے، یتیم ہوئے، اللہ پاک قیامت نو اس کھانے دا حساب نہیں لین گے۔ اللہ اکبر۔ اس واسطے غریباں نال، مسکیناں نال، بیوہ نال اچھا سلوک، حسن سلوک کریا کرو۔ ایسی میرے نبی دے آن دا مقصد حقوق العباد۔ حقوق العباد قیامت نو اللہ نے معاف نہیں جے کرنے، باقی اللہ پاک حقوق اپنے حقوق اللہ معاف کر دیں گے۔ اللہ غفور ستار وہاب رزاق فتاح العلیم، اللہ معاف کر دیں گے۔ حقوق العباد جب تک بندہ معاف نہیں کرے گا اللہ بھی معاف نہیں کریں گے۔ اس واسطے اللہ پاک سانو سارے نو اپنی زندگی نبی پاک دے سونے طریقے اتے گزارنے دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات۔